امریکہ ایران جوہری مذاکرات دا تیجا دور اج توں جنیوا وچ شروع ہووے گا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی وی جنیوا اپڑ گئے۔ مذاکرات وچ امریکہ دی نمائندگی سٹیو وٹکوف تے جیرڈ کشنر کرن گے۔ عباس عراقچی آکھدے نیں، ٹرمپ بدقسمتی نال جعلی خبراں دا شکار نیں۔ اسیں طویل فاصلے تک مار کرن والے میزائل تیار نہیں کر رہے۔ اسیں اپنے میزائلاں the range نوں 2000 کلومیٹر توں گھٹ کر دتا اے۔ اسیں نہیں چاہندے میزائلاں نوں عالمی خطرے دے طور تے ویکھیا جاوے۔ دوجے پاسے آسٹریلوی حکومت نے مشرق وسطیٰ نوں شہریاں نوں نکلن لئی اقدامات شروع کر دتے۔ ڈچ ایئرلائن دا اسرائیل لئی پروازاں بند کرن دا اعلان۔ ایران فی الحال یورینیم افزودگی نہیں کر رہیا، لیکن کوشش کر رہیا ہے۔ تہران بین البراعظمی بیلسٹک میزائل بنان دی کوشش کر رہیا ہے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو دا آکھنا ہے، ایران بیلسٹک میزائل پروگرام اتے مذاکرات توں انکاری ہے۔ گل نہ کیتی تاں ایران لئی وڈے مسائل ہو سکدے نیں۔ ایران کافی عرصے توں امریکہ لئی وڈا خطرہ ہے۔ صدر ٹرمپ چاہندے نیں مذاکرات نال مسئلہ حل ہووے۔ او آئی سی وزرائے خارجہ دا ہنگامی اجلاس اج جدہ وچ ہووے گا۔ نائب وزیر اعظم اسحاق ڈار پاکستان دی نمائندگی کرن گے۔ مغربی کنارے وچ اسرائیل دے غیر قانونی اقدامات دا جائزہ لتا جاوے گا۔ اجلاس وچ مشترکہ حکمت عملی تیار کیتی جاوے گی۔ پاکستان، اٹلی، سپین تے یونان دا غیر قانونی امیگریشن روکن لئی مربوط حکمت عملی اپنان اتے اتفاق۔ مشترکہ مفادات تے شعبیاں وچ اشتراک ودھان دا فیصلہ۔ وزیر داخلہ محسن نقوی دی اٹلی اتے سپین دے وزرائے داخلہ تے یونان دے وزیر مائیگریشن نال اہم ملاقات۔ چاراں وزراء دی روم وچ غیر قانونی امیگریشن دی روک تھام لئی چار ملکی کانفرنس وچ شرکت۔ لیگل پاتھ وے دے غیر قانونی امیگریشن روکن دی پاکستانی تجویز اتے تناں ملکاں دا اتفاق۔ تناں ملکاں دا استعداد کار ودھان لئی پاکستان دی بھرپور معاونت دا فیصلہ۔ محسن نقوی نے آکھیا، یورپ غیر قانونی امیگریشن نال سب توں ودھ متاثر ہے۔ مشترکہ میکانزم توں ای ایس چیلنج دا خاتمہ ممکن ہے۔ مودی حکومت مسلماناں دے خلاف اسرائیلی طرز دی ظالمانہ حکمت عملی اپنا رہی ہے۔ الجزیرہ دی تہلکہ خیز رپورٹ دے مطابق بھارت اسرائیل تعلقات وچ مشترکہ نظریاتی وژن مسلماناں نوں سیکیورٹی تے جغرافیائی خطرہ سمجھنا ہے۔ آر ایس ایس دی قیادت صہیونی طرز حکومت توں متاثر ہے۔ مودی حکومت نے غزہ دی نسل کشی وچ اسرائیل دی فوجی امداد کیتی۔ بھارت نے اسرائیلی نگرانی تے جاسوسی دے آلات نوں سیکیورٹی ڈھانچے وچ شامل کیتا۔ پاکستان سٹاک ایکسچینج وچ مندی، کاروبار دے آغاز تے انڈیکس 1% ڈگ گیا، خسارہ گھٹ ہو کے تقریباً منفی 7% اتے آ گیا۔ 1000 پوائنٹس دی کمی، 1,63,500 دی سطح اتے ٹریڈنگ۔ نیوزی لینڈ نے سری لنکا نوں سیمی فائنل دی دوڑ توں باہر کر دتا۔ پاکستان دی وی سیمی فائنل وچ رسائی مشکل ہو گئی۔ سپر 8 مرحلے وچ سری لنکا نوں 61 رنز توں شکست۔ 169 رنز دے ہدف دے تعاقب وچ سری لنکن ٹیم 107 رنز اتے ڈھیر۔ نیوزی لینڈ دا رن ریٹ پلس 3.05 ہو گیا۔ پاکستان دا رن ریٹ مائنس 0.46 ہے۔ نیوزی لینڈ انگلینڈ توں ہاریا تاں پاکستان دا کجھ چانس باقی رہوے گا۔ پاکستان نوں سری لنکا دے خلاف میچ وڈے مارجن توں جتنا ہووے گا۔ نیوزی لینڈ نے انگلینڈ نوں شکست دے دتی تاں پاکستان دا سفر تمام۔ T20 world cup وچ اج وی دو میچز کھیڈے جان گے۔ پہلے میچ وچ 2:30 وجے جنوبی افریقہ تے ویسٹ انڈیز مد مقابل ہون گے۔ بھارت تے زمبابوے شامی 6:30 وجے آمنے سامنے ہون گے۔ ملک گیر عدالتی انفراسٹرکچر اصلاحات دا اعلیٰ سطح اجلاس، چیف جسٹس آف پاکستان نے صدارت کیتی۔ ملک بھر دی عدالتاں تے بار رومز دی سولرائزیشن اتے پیش رفت دا جائزہ، جاری منصوبیاں اتے جامع رپورٹ پیش۔ عدالتی انفراسٹرکچر وچ باقی ماندہ خلا چھیتی مکمل کرن دی ہدایت۔ آکھیا، عدالتی کارکردگی اتے ادارہ جاتی وقار لئی بلا تعطل تے پائیدار توانائی دی فراہمی ناگزیر ہے۔ عمر راشدہ طلیب نوں امریکہ توں کڈھ دینا چاہیدا ہے۔ ٹرمپ سٹیٹ آف یونین خطاب دے دوران مسلم ارکان دے احتجاج اتے برہم۔ دوویں ارکان پاگل تے دماغی طور تے بیمار نیں۔ دوواں نوں ایہناں دے آبائی ممالک واپس بھیج دتا جاوے۔ امریکی مسلم تنظیم Council on American Islamic Relations دی مذمت، صدر ٹرمپ دے بیان نوں متعصبانہ قرار دتا۔ ایپسٹین فائلز دے آفٹر شاکس جاری۔ ایپسٹین توں متعلق تعلق اتے سابق امریکی وزیر خزانہ لیری سمرز ہارورڈ یونیورسٹی وچ عہدے توں مستعفی۔ کانگریس دی تحقیقاتی کمیٹی دا بند کمرہ اجلاس۔ سابق وزیر خارجہ ہیلری کلنٹن اج اپنا بیان دین گیاں۔ سابق صدر بل کلنٹن کل کمیٹی دے سامنے پیش ہون گے۔ کولمبیا یونیورسٹی دے نوبل انعام یافتہ نیورو سائنسدان وی مستعفی۔ بھارتی وزیر اعظم نریندر مودی دا دورہ اسرائیل، اسرائیلی اپوزیشن دا پارلیمنٹ وچ مودی دے خطاب دا بائیکاٹ۔ سپیکر نے مودی دے خطاب لئی اپوزیشن دی خالی نشستاں اتے سابق ارکان نوں بٹھا لتا۔ مودی نوں بھارت وچ وی دورے اتے کڑی تنقید دا سامنا اے۔ ہاکی لیجنڈ فلائنگ ہارس سمیع اللہ پاکستان ہاکی ٹیم دے چیف سلیکٹر مقرر۔ صلاح الدین تے حسن سردار ولوں سمیع اللہ خان نوں چیف سلیکٹر نامزد کیتا گیا۔ محی الدین وانی دا آکھنا اے سمیع اللہ خان نویں ٹیلنٹ دی تلاش وچ اہم کردار ادا کرن گے۔